مدنی دے در تے آون سونے دے در تے آون لجپال ہے گھرانہ واقف ہے کل زمانہ عربی دے در تے آ کے بگڑی لکھاں بڑھا حبشی بلال وانگو رتبے ہزارہ پا گئے احمد کھڑا وڈے دا احمد کھڑا وڈے دا ہر جولیاں خزانہ واقف ہے کل زمانہ رب دے خزانے آتے آمد دی مختیاری بھر جولیاں ٹرن پہ آدھی ہے جس دیواری بھر جولیاں ٹرن پہ آدھی ہے جس دیواری ہس ہس کھڑا اپنا ہویا بیگانہ واقف ہے کل زمانہ صدیق تے عمر دے کیا کیا سنا حالے روزے دے وچ ستے ہیں اج تائیں نبی دے نالے اج تائیں نبی دے نالے سجے کھبے دعانو حضرت دتا ٹھکانہ واقف ہے کل زمانہ کیا کیا سنا حالے عثمان تے علی دے دنیا دے پیر سونے داماد نبی دے کیا کیا سنا حالے عثمان تے علی دے دنیا دے پیر سونے داماد نبی دے پائے لطف نرالے انہاں سونے جواں جوانہ واقف ہے کل زمانہ ابو جہل تے لہب دی ازلوں ہی بد نصیبی حضرت دے نیڑے آئے رشتے دے وچ قریبی ابو جہل تے لہب دی ازلوں ہی بد نصیبی حضرت دے نیڑے آئے رشتے دے وچ قریبی خالد خالی رہ گئے خالد خالی رہ گئے حکم ہوا روانہ واقف ہے کل زمانہ مدنی دے در تے آون سونے دے در تے آون لجپال ہے گھرانہ واقف ہے کل زمانہ